نعرہ نہیں، جمعے میں نعرہ نہیں لگاتے فوجی صاحب، اللہ عمر میں برکت دے، جمعے میں نعرہ نہیں لگاتے، اللہ آپ کو برکت دے، اللہ آپ کو سلامت رکھے۔ یہ ہے حضور کی محبت کا جذبہ کہ جہاں حضور کا نام نہیں ہے وہ شعبہ میں شعبہ تسلیم نہیں کرتا، جس سمت میں حضور کا نام نہیں سمجھو وہ سمت ٹھیک نہیں ہے۔ اللہ نے دنیا میں کوئی نیکی رہنے نہیں دی جو اپنے محبوب کی زبان اور ہاتھ سے کرائی نہیں۔ اللہ نے ہر شعبے میں اپنے نبی کو ماڈل بنایا۔ میرے بچوں، حضور کو سٹیٹس مانو، حضور کو آئیڈیل مانو۔ آپ کملی والے کو آئیڈیل مانو گے تو عزت بنے گی۔ اور اللہ کی قسم، آپ تو کہتے ہیں نا کہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جیسا کوئی، اور میں کہتا ہوں چلیا حضور جیسا کوئی، میں تو کہتا ہوں میں اس گھڑی جیسی گھڑی نہیں مانتا جس گھڑی آمنہ کا لال پیدا ہوا ہے۔ ہم تو اس گھڑی جیسی گھڑی نہیں مانتے جس گھڑی کملی والا پیدا ہوا ہے۔ یہ سن لیں جتنے میرے دوست یہ عرفان صاحب ٹرولنگ افیسر اور میرے بھائی شکیل صاحب، جتنے لوگ مجھے کہتے تھے ذرا حضور کی شان کا تذکرہ، تو میں نے بڑی چیزیں جمعے میں بیان کرنی ہیں، اللہ سننے کی توفیق عطا فرمائے۔ جے سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جے سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل ابروں سے ساتھ پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ ہم تو لاکھوں کروڑوں سلام بھیجتے اس گھڑی جس گھڑی آمنہ کا لال پیدا ہوا ہے۔ ہم اس گھڑی سے افضل گھڑی نہیں مانتے۔ لکھ لو، ساری کائنات سے رشتہ توڑ لینا مگر مصطفیٰ سے نہ رشتہ ٹوٹے۔ اگر حضور سے رشتہ ٹوٹ گیا نا تو آپ کہیں کے بھی نہیں رہیں۔ اللہ کہتا فاتبعونی، میرے یار کی تابعداری کرنا۔ دنیا میں کوئی مسئلہ پیش آئے تو کس سے رہنمائی لینی ہے؟ حضور سے، نبی کریم سے رہنمائی لینی، ہمیں اللہ کے رسول سے رہنمائی لینی، اور وہی ہمارے لیے رول ماڈل ہے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، جدو امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والوں، میرے امام عالی مقام دینا نہ جانتا کلمہ پڑھنے والوں، عزیزان من میں عرض کرنا چاہ رہا میں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، ایک دفعہ تذکرہ تیرے سامنے کر جوان، نبی انسان جہاں نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا، نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا، سا نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا، کردار ان سا نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا، امام ان سا زمانے میں نہیں آیا نہ آئے گا، امتی تجھ سا زمانے میں نہیں آیا۔ یار نئے جمعے میں نعرے لگاتے فوجی صاحب، بس خطبہ جمعہ میں نعرے نہیں لگاتے فوجی صاحب، اللہ آپ کو برکت دے، بس اب نہیں نعرے لگانا۔ جو کملی والے محبوب دے نوکر بیٹھے جائیں
مذاق دے کاجل والے نبی ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، جب آپ کا ایمان بن جائے گا کہ ہمیں ہدایت ملنی ہے تو محبوب خدا کی زندگی سے ملنی ہے، انشاءاللہ اللہ آپ کو بھٹکنے نہیں دے گا، انشاءاللہ نبی کریم کے پیچھے لگ جاؤ، مصور کھینچ ہوا نقشہ جس میں اتنی صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ جب آپ رسول کریم کو اپنا رول ماڈل مانو گے تو اللہ تمہیں زندگی دے۔ اچھا بھی میں یہ بات کرنے لگا ہوں، کائنات میں ایک پرسنالٹی لاؤ میرے لیے سامنے، ایک شخصیت لاؤ جس کے بارے میں اللہ نے کہا ہو لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، کہ میں تمہارے لیے اس کو نمونہ بنایا۔ نقشے میں یہ دیکھیں، یہ مسجد کا خوبصورت نقشہ ہے، اگر اس کے نقشے میں نقص ہوتا تو مستری کا اس میں کوئی قصور نہیں، جو آپ نے نقشہ دینا ہے اس نے اس کے مطابق بنانا ہے۔ مستری ان پڑھ بھی ہوئے نا تو نقشہ ویکھ کے چیز صحیح بناتا ہے، کیونکہ انہوں ایک روڈ سمت مل جاندی کہ تو ایس روڈ تے رہنا ہے، جدو انہوں روڈ میپ مل جاتا ہے نا تو وہ سیمپل دیکھتا ہے، وہ بیبیاں گلیچاں ہوندیاں نے کنے رنگ لگے ہوندے، کلین چ رنگ بھری آدیاں، انہوں ویکھ کے بیبیاں تے ایف اے پاس بھی نہیں، بی اے پاس بھی نہیں، میٹرک بھی نہیں، پرائمری بھی نہیں، بولو کئی بیبیاں پڑھ ہوندیاں گلیچاں ہوندیاں تے وہ رنگ بھری ہوندیاں۔ میں آج یہ 15-20 منٹ جو جمعے میں پہلے حضور کی شان پہ لگائیں، میں نے ایک بڑا اہم مسئلہ بیان کرنا ہے کہ آپ نے وہ بھی ڈائریکشن مصطفیٰ سے لے لی ہے، تو اس لیے پہلے میں یہ بیان کیا ہے، میرا کوئی مقصد تھا بیان کرنے کا کہ میں لوگوں کی ذہن سازی کر لوں پہلے کہ جو بھی مسئلہ ہو ڈائریکشن کس سے لینی ہے، مصطفیٰ سے لینی ہے۔ اگر یہ دیکھیں یہ فوج گزرتی ہے نا تو ان کا ایک چھوٹا سا بورڈ لگا ہوتا ہے، وہاں لکھا ہوتا ہے جناب اعلیٰ ڈورشن، وہ تیر کا نشان لگا ہوتا ہے، وہ اس کو کاپی کرتے ہیں، جدھر جدھر جاتا ہے وہ اپنے نقشے پہ فوج چلتی ہے تو کامیاب رہتی ہے۔ نقشے پہ چلنے والا ڈسپلن کا پابند ہو جاتا ہے۔ اللہ نے اسی لیے تو کہا ہے کہ میرے نبی کی امت جیسی دنیا میں امت نہیں ہے، یہ جو بھی کام کرتی پہلے مصطفیٰ کو دیکھتی ہے، میرے نبی نے کیا۔ ہم آوارہ نہیں ہیں۔ عربی میں مسلم اس اونٹ کو کہتے ہیں جس کے ناک میں نکیل ہو اور وہ مالک انہوں جتھے بٹھائے، اے میرا چند سعودیاں رہ کے انہوں پوچھنا جب وہ نک چ نکیل ہوئے وہ مالک انہوں کہے اچھ بیٹھ جاؤ، اجلس، وہ بیٹھ جاندی، تمشی تے وہ چلن لگ پیندی۔ تے تسی کنے بیٹھے جے؟ ایک اونٹ بندے دے اشارے تے بہندی ہے، نکیل او دے ہاتھ، وہ آندی ہے جدے ہاتھ میری نکیل ہے میرا مالک ہے۔ ایڈا وڈا اونٹ مالک دے کہن تے بہ بھی جاندا، اٹھ بھی پیندا ہے، اونج بھا کے بہائے کھانا نہیں پوے۔ قربانی والے دن ویلے ہی جے کوئی بندا جہاں انہوں پٹھے پاؤندا وہی پاؤندا ہے۔ میں اونٹ لے آندا میرے کو نہ پوے، وہ میں باہروں منگایا اپنا بھانجا، انہوں کہا بھی تو بٹھا، وہ بھی پٹھے پاؤندا سی انہوں، تے وہ جناب بھتیجے نے میں کہا بھی کر، انہیں اینج کیتا تے بیٹھ گیا۔ یہ مطلب جدے نک چ نکیل ہوئے انہوں عربی چ مسلم کہندے، ساڈے نک چ نکیل کملی والے دی غلامی دی۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، جو میرا نبی دے پکڑو، جدے تو منع کرے رک جاؤ، اینو مسلم کہندے۔ علامہ اقبال نے ایویں نہیں نہ کیا، انہوں نے کیا ہے کہ محمد سے وفا تم نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے۔ یہ کبھی شعر سمجھا کرو کیلے بے کر، اس میں کیا راز۔ ہم تو دنیا میں ہی اپنی باتیں کرتے رہتے ہیں۔ عرض کرنا چاہ رہا مسلمان امام انبیاء دا کلمہ پڑھنے والوں، میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ، ضلع قصور دے باسیو، سٹی قصور دے باسیو، تسی بھی ذرا دھیان نہ سن لاؤ۔ احمد مجتبیٰ محمد مصطفیٰ نو ماننے والوں، گلبرگ کی جامعہ مسجد میں آنے والوں، یہ کتنا خوبصورت مینار ہے مسجد کا، اللہ بنانے والوں کو جزا دے۔ مگر میں میناروں کے ویسے خلاف ہوں، مگر اس مسجد کے مینار کے خلاف نہیں۔ کیوں؟ یہ امیروں کی مسجد ہے، کلونی بھی امیروں کی ہے، امیر مینار بنا لے
میں تو کوئی بات نہیں، محلے میں غریب رہتے ہوں وہاں مینار پہ اتنا پیسہ نہیں لگانا، کیونکہ اس محلے میں کتنے یتیم رہتے ہیں، کتنی بیوہ عورتیں رہتی ہیں، وہ محلے کی مسجد کا میں معاملہ کہتا ہوتا ہوں، مگر یہاں سارے امیر رہتے ہیں اور مینار بڑا خوبصورت بنا ہے۔ اللہ قبول فرمائے۔ یہ مسجد کی نا بھی اللہ رونق اور مسجد کی جناب کی پہچان ہے۔ لفظ بڑا قیمتی پیش کرنے لگا ہوں، میری یہ بہنیں تم ہی دھیان نہ سن لاؤ، میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ، اللہ بڑیاں ایمان والی ہے۔ میرے نبی تو ڈائریکشن لئیے نا، اج بیٹی پیدا ہوندی ہے کوئی کسی نو فون نہیں کردا، یار میرے گھر بیٹی پیدا ہوئی ہے، اج بیٹی پیدا ہوندی ہے کوئی بندہ مٹھائی دا آرڈر نہیں دیندا، کیوں جی میرے گھر بیٹی پیدا ہوئی ہے۔ سنیا جی ذرا دھیان دینا، اللہ جاندا ہے تیرے کردار کیسے نے۔ اجے منڈا پیدا بھی نہیں ہویا، الٹرا ساؤنڈ تے خوشیاں مناؤن لگ پینا میں، بیگم دی سیوا بہتی کرن لگ پینا میں کئیاں سساں نو ویکھیا ہے نا، اپنی بہو دا جی الٹرا ساؤنڈ کراؤن جان، رستے میں پانی بھی پوچھتی ہیں، جوس بھی پوچھتی ہیں، بہو آپ کو سانس چڑھا تو بیٹھ جائیں، مگر جب الٹرا ساؤنڈ کرا کے واپس ہوندیاں نے کہ لڑکی پیدا ہونی ہے، ساس نے رستے چ کدی جوس نہیں پوچھیا، کدی بہو نو نہیں کیا بیٹھ جا سانس لے لاؤ۔ یہ ہمارے رویے ہیں، یہ ہمارے رویے۔ میرے نبی نے فرمایا الفاطمہ بذات منی، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے۔ میرے نبی نے بیٹی نو دل دا ٹکڑا کیا ہے، کوئی بندہ لے آئے کہ میرے مصطفیٰ نے کسی اور نو دل دا ٹکڑا کیا ہوئے۔ میرے نبی نے فرمایا، میرے نبی کریم ممبر تے آئے نے، ایک دن میرے نبی دے بیٹی نو دکھ پہنچیا تے بیٹیاں دے آنسو ماپیاں دے کلیجے کھول لیندیاں نے، بیٹیاں دے آنسو ماپیاں دے جگر ہلا دے دیاں نے، بیٹی دی زبان آنسواں چندی ہے، بیٹی بول دی نہیں، آنسو گیرے تے باپ سمجھ جاندہ ہے میرے لال نو دکھ ملے۔ یہ بیٹیاں بولتی نہیں، صرف اپنے بابا کے سامنے آنسو گرا دیتی، ان کے آنسو زبان رکھتے ہیں۔ سیدہ فاطمہ مصطفیٰ دے سامنے آئیاں، میرے نبی دے ویکھیا نا میری بیٹی دکھی ہے، آپ نے کچھ نہیں کیتا، ممبر تے آئے، فرمایا ایوہ الناس، اے انسانوں، ایوہ الناس، اے انسانوں۔ میرے نبی ممبر تے بیٹھے نے، فرمایا الفاطمہ بذات منی، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، جن نے میری بیٹی فاطمہ نو دکھ دیتا گویا انہیں میں محمد نو دکھ دیتا ہے۔ اللہ جاندا ہے تیاں دے دکھ ماں پیاں نو زندہ قبری پہنچا دیندے، کوئی اولاد دا دکھی، کوئی مال دا دکھی، کوئی قرض دا دکھی، کوئی مرض دا دکھی، کوئی ظاہر دکھی، کوئی باطن دکھی، تاندے جدی ایک دی دکھی ہوئے سو دی چاد دکھی ہو جاندی ہے۔ تیاں دے دکھ ماں پیاں نو زندہ قبری پہنچا دیندے نے، تیاں ماس پوٹیاں نہیں کھاندیاں، کھاندیاں روٹیاں ہی نے، پر مزہ پیے تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں، ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نو۔ میں ایک دن اپنے گھر گیا، میری بیٹی کہنے پاپا یہ جوتا پیچھے اتارو، میں نے بولا جی بیٹا بیٹا کیوں؟ پاپا میں نے ابھی صفائی کی، میں کتنی دیر گل نہ لا کے رویا، تو یہ مینوں بتاوے میں مکان چھڑ جانا ہے، میں صفائی نہیں کراں گا، مینوں بتاوے میں دکان چھڑ جانی ہے، میں صفائی نہیں کراں گا، مینوں بتاوے میں پہلی چھڑ جانی ہے، میں کھاد نہیں پاواں گا، کرایہ نہیں ماراں گا، کھال نہیں کھالاں گا۔ پر بیٹیاں بھی انمول رشتہ ہے، پتہ بابل دا ویڑا چھڑ جانا ہے، پر بابل دے ویڑے روز صاف کر دیاں نے، بابل دے گھر دے کمرے روز صاف کر دیاں نے، برا دے جتی دے تسمے کھول دیاں، جوتا پالش کر دیاں نے، تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں، ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن۔ سسرالیاں نو پتہ چل جے پھلاں دی سیج تے پلیے تے کدی دکھ نہ دیون، اے پھلاں دی سیج تے پلدیاں رہتیاں، پتر نو چانڈ مار لی دی تھی نو نہیں ماری دی،
पुत्र नूं झिड़क लईदा, तियां नूं झिड़किया नहीं जांदा। मैं देखिया ना, मैं बेटियां वाला तू भी बेटियां लाए हियां हुंदियां ने दौलतां बगानियां, साडा केड़ा जोर बाबला जदों चढ़ने तियां नूं जवानियां, मापे देंदे तोर बाबला नीवी पाके उत्थे तुर जांदियां, जिथे देंदे तोर बाबला उच्चा कदी भी नहीं बाबल अगे बोलियां, बगाने हाथ डोर बाबला। वाह दुनिया दया सोने रब्बा एक ही खेड रचाई, किथे मेरियां जाइयां जमियां किथे वाग फड़ाई, जुग जुग जीवन सोने रब्बा मेरे वीर प्यारे, मासियां पुपियां ताइयां छड़ के डोली दे विच पै गईयां वे, बाबल मेरियां गुड्डियां तेरे वल रह गईयां। गल आंदे पुत्रो उठे वालों किते कुड़ियां हिस्से ना लै जान, एडियां जो तेनू बेटियां पैड़ियां लगदियां सी, जमदियां नू किसे टोहे च ना देंदा हो, जमदियां नू किसे नहर च रोड़ देंदा हो, ना कुछ देना पैंदा ना लैना पैंदा हो। पर एक मेरी गल याद करनी, पुत कपुत हो जांदे ने, धियां मापियां दियां बीमारियां साम लैंदियां ने, धियां मापियां दे जनाजे साम लैंदियां ने, पुत्र 2 मिनट रोंदे ते चुप कर जांदे, इत्थों टैलीफोन आवे धीए तेरा बाबल अल्लाह नू प्यारा हो गया, रात ही मुल्तानों तुर पैंदियां ने, रात ही खाने वालों तुर पैंदियां ने, रात ही लैलपुरों तुर पैंदियां ने, रात ही कसूरों तुर पैंदियां ने। आ तेरा ललियानी दूर ते नहीं, सवेरे तुरंत 15 मिनटां च ललियानी पहुंच जाइदा है, पर रात ही गड्डी लैके तुर पैंदियां ने, सारे रात गड्डी चुप आवे धीयां रोंदियां आउंदियां ने, एडे दर्द नाल रोंदियां गलियां दे करवा देंदियां, लोकी समझ जांदे किसे दी जम्मी आई, लोकी समझ जांदे किसे दी मां जाई आई, आम दरवाजे ते खड़ियां होंदियां, सारे रात गड्डी चुप आवे धीयां रोंदियां आउंदियां ने, एडे दर्द नाल रोंदियां ने, गलियां दे करवा देंदियां ने, वे बाबल साडा चिड़ियां दा चंबा असी उड़ उड़ जाना, वे बाबल तेरे नाल ते साडियां बहारां वसदियां सी, तेरे नाल ते साडे पेके वसदे सी। मैं वेखिया वे सारी रात पुत्र सिगड़ भी ला लेंदे, हुक्का भी पी लेंदे, सिगड़ भी पी लेंदे, अखबार भी पढ़ लेंदे, मोबाइल ते गल भी कर लेंदे, अंदर बाप दी मैयत पई होवे पुत्र गल भी कर लेंदे ने। ऐ वेखिया जे धीयां मंजी नहीं छड्डदियां, जब तक बाबे दी मंजी ना तुरे पानी नहीं पीदियां, मंजी चुकन लगी है ते गशां पै जांदियां, पावे फड़ लैंदियां। मैनू बंदियां दे मौलवी जी ये जज्बाती काम क्यों करती हैं? मैं कह नहीं हो चलिया उन्हां दी फ्रीडम च जाके सोच, तेरी बादशाही लुटी जाए रोवेगा कि हसेगा? कहता जी रोवांगा। मैं क्या उन्हां दी बादशाही जा रही है रोन किवें ना? धियां दियां बादशाहियां बाबल नाले रात 8 बजे सोवे 10 बजे उठे कोई नहीं पुछदा, 12 बजे उठे कोई नहीं पुछदा, इधरों अखा मीटन दी देर भरजाइयां आखना उठ के भांडे मांजिया कर, तेरी बादशाही कबरां च जा सुती है। क्यों भागियां कदी नहीं मावां बनियां, मावां ही मावां हुंदियां ने, मापियां दे घर धीयां दे लई कदों कोई थावां हुंदियां ने। मां मरी ते रिश्ते मुक गए, खेड़ सीमा दे सावां नाल, तेरा घर मां चंगा लगदा तेरे सोने सावां नाल। ओहो वेड़ा ते ओहो वीरे शिकवे नहीं परावां नाल, ओहो वेड़ा ते ओहो वीरे शिकवे नहीं परावां नाल, तेरा
मेरा कर्मा चंगा लगदा तेरे सोने सावां नाल भाबियां वेख के मुख चा मोड़े वीरां कूरियां पाइयां ने तेरे वेड़े नू सांभण वालियां अजनबी अजे आइयां ने जुमला बड़ा दर्द वाला कहन लगा है जदों बाप दी मंजी तुरदी है तियां दे हक मार के ना मरी इन्हां बेटियां दे हक दे के मरी ना पुत्र पुछदे ना नौवां पुछदियां ने क्यों मैं जुमला कहन लगा है तुर चलिया बाग दा माली पिछे गुलशन रहना खाली सब रुखां ने शोर मचाया नाले चिड़ियां दे चुरमट पाया नहीं दिसदा चमन दा वाली सब रोंदे ने पालो पाली मैं जुमला इत्थे कवां ते लफ्ज़ सुनिया जे ध्यान नाल रोंदे आवे शरीक वे बुए ढोलैंदे बिन मावां दे कावी टुकड़े खोलदे रोंदे आवे शरीक वे बुए ढोलैंदे बिन मावां दे कावी टुकड़े खोलैंदे अपनिया मावां वाली थां कोई बनदा नहीं उतले मनो ते हर कोई पुत्रा कह लैंदे अपने बापूआ वाली थां कोई बनदा नहीं उतले मनो ते हर कोई पुत्रा कह लैंदे फटे पुराने कपड़े तन ते पौंदिए फटे पुराने कपड़े तन ते पौंदिए भुखिया रह के लोको पुत्र जोंदीए फटे पुराने कपड़े तन ते हंडौंदिए भुखिया रह के लोको पुत्र जोंदीए वदी कटी जे मिल जावे ते खांदी वदी कटी जे मिल जावे ते खांदी नदी नैना चो हिंजू बन के वगदी मापिया बाजो दुनिया सुंजी लगदी अज रोंदियां तेरियां जाइयां घर आजा अमरानिए अज मावां भी बड़ियां जालम हो गईयां ने मैं देखिया मावां दे रुतबे ते बड़े उच्चे ने पर जालम हो गईयां ने हथी अपनियां बेटियां दा हक पुत्रां नूं दवाउंदियां ने आदियां धीओ हिस्सा ला दो भरावां दे नाल नहीं ते तानूं इन्हां मिलना कोई नहीं भैणे मां हो के जुल्म ना कर औरत हो के औरत नूं जुल्म नहीं शिकार ना बनाओ तेरे बेटियां ने हक लैके भी राजी नहीं होना अल्लाह दे नबी फरमांदे ने जेड़ा किसी दी एक गिट जमीन ते कब्जा करता है 7 जमीनां दा अग दा तौक बना के ओदे गले च डाल दिता जाएगा मेरे नबी कोल एक बंदा आया कहंदा सोनिया नबियां एदा जनाजा पढ़ा दो आप फरमांदे ने एदा कर्ज लेना देना दसो सोनिया एदा कर्जा 2 दिनार है आप फरमांदे ने मैं एदा जनाजा नहीं पढ़ाना मेरे नबी दे यारां दे सोनिया मैं कर्जा उतार दांगा आप फरमांदे ने ठीक मेरे नबी ने जनाजा पढ़ाया ओदे घर चले गए आप फरमांदे ने बेलियो ओदा कर्जा उतारिया के नहीं कहंदा सोनिया अभी ते नहीं उतारिया कल उतारांगा तू हाथ दे मुखड़े वाले वलैल दियां जुल्फां वाले माज़ाक दे काजल वाले आलम नशा दे सीने वाले हलीमा दे राज दुलारे अहमद दे मुजतबा मोहम्मद दे मुस्तफा फरमांदे ने एदा कर्जा उतार अगला दिन आया नहीं उतारिया अगला दिन आया तार दिता मेरे नबी फरमांदे ने बेलिया कर्जा उतारिया हुणे अज उतारिया तू बेटियां ली सहमत तेरा मुर्शिद नबी मुर्दियां ली रहमत
تو اپنی جمی دا حق نہیں دے رہا دالتاں چ بھیج رہا ہے چلیا تیرا نبی مردیاں دے حق واسطے وہ گھر جائے آپ فرماندے نے اج تیرے پرا دی قبر ٹھنڈی ہوئی قصوریو دسو قبرستان مدینے دا ہے جنازہ مصطفیٰ نے پڑھایا ہے پڑھیا صحابہ نے پڑھایا مصطفیٰ نے نبیاں دا سردار ہے رسولاں دا سردار ہے کائنات دا سردار ہے امام الانبیاء ہے جدے کہن تے رب نے امت بخشنی ہے او دس گیا ہے جڑا کسے دے 2 دینار مارے او دی قبر چ اگ بلے گی جڑا تھی دیاں 2 کلالاں رگڑے مسیح چ پاویں ٹیلاں لواوے بخشیا نہیں جانا اے پنڈاں دے مولویاں نو بڑی پھینٹی پینی جڑے پنڈاں دے مولوی جمعرات تے جمعے نو گرائی کر دینے یا اللہ چودھری انہاں 50 روپے کلے نے بخشی پر مولوی کدی سپیکر چ نہیں کہے چودھری جی اللہ تاڈے 50 بھی قبول کرے پر جڑیاں تھی دیاں 6 کنالاں رگڑیاں نے اللہ نے تانوں ڈسکا پھیرنیاں قبر چ روٹا ویٹر پھرنے نے قبر چ تانوں سواگے پھرنے نے اوتھے کیما ہونا ہے کوئی کہہ کے تے وکھاوے مولوی اللہ جاندا اے گل کہن لئی جگرا چاہیدا ہے اے گل کہن لئی جگرا چاہیدا ہے جیڑا کل پر کلونی چ تہجد پڑھے اعتکاف کرے نمازاں پڑھے روزہ رکھے جیڑا اپنیاں بہناں تے پراواں دے حق ادا نہیں کردا اودی کوئی نماز قبول نہیں اللہ آندا میں اپنے حق معاف کر داں گا پر بندیاں دے حق میں اپنے حق معاف کر داں گا پر بندے دے حق معاف نہیں ہن لو دھیان نال ایک بندہ کھڑا ہے گا قیامت نو فامتاز الیوم ایھا المجرمون اللہ دا قرآن آندا وترنا سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ لِلَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ الْقَارِعَةُ مَا الْقَارِعَةُ وَمَا أَدْرَاكَ مَا الْقَارِعَةُ يَوْمَ يَكُونُ النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنفُوشِ بے نیاز دا قرآن اندہ اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا اللہ بے نیاز دا قرآن اندہ ہے نیت ان بطشا ربک لشدید او دی پکڑ بڑی دردناک ہے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں قصوریوں میرے نبی فرماندے نے اللہ دے دربار چ ایک بندہ پیش ہوگا تہجد قدار داڑھی رکھی ہوئے گی ضلع قصور نہ دا تعلق ہوئے گا اللہ پاک فرمان گے شکلوں تے بڑا نیک لگدا ہے آ ڈاکواں دی لین چ کیوں کھڑا میں یہ بندہ اپنے منہ کہے گا کوئی کہے گا میں دکان لٹی کوئی کہے گا میں اپنا جی زمیندار نو لٹیا کوئی کہے گا میں تاجر نو لٹیا کوئی کہے گا میں رائی نو لٹیا اے تہجد گزار اعتکافی نمازی پرہیزگار بڑا ہی اونچا ایمان والا دنیا دے سامنے اقرار کرے گا جتھے نبی بھی ہون گے رسول بھی ہون گے اولیاء اللہ بھی ہون گے علماء کرام بھی ہون گے محدثین اعظام بھی ہون گے جتھے بڑے بڑے امام شافعی امام مالک امام ابو حنیفہ رحمہ اللہ امام احمد ابن حنبل بڑے بڑے امام ہون گے اتھے جناب جی ناصر مدنی بھی ہوئے گا قاری یوسف صاحب بھی ہون گے اتھے پوری مسجد بھی ہوئے گی صوبے دار صاحب بھی ہون گے اتھے ساری دنیا ہوئے گی اللہ پاک نے ایسا نظام بنانا ہے ایک کال کریے تے کانفرنس کال ہو جاندی ہے اللہ نے اس دن کانفرنس سسٹم چلانا ہے ایک بولے گا ہر ایک دے کان چ آواز جائے گی ایک بولے گا ہر ایک دے کان چ آواز جائے گی اے بندہ کہے گا مالکا میں بالکل تہجد گزار میں نمازی پرہیزگار پر ڈاکواں چ کیوں کھلوتا ہے کوئی کہے گا میں فلانے نو لٹیا کوئی کہندا میں فلانے نو لٹیا ہے اے بندہ کہے گا قصور دا مالک میں اپنی سکی بیٹی نو لٹیا سی کی پلے رہے گا قیامت نو دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی کر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دے وہ دیاں تے تیرے نال ہی پیار سی انہوں نے تکیا ہی تیرا سی
جن پتوں پہ تکیہ تھا وہ پتے ہوا دینے لگے. زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل, دل و دماغ مسلم نہیں تو کچھ بھی نہیں. خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا. مجرم والے ایک بابا فوت ہو گیا ہوں, یہ جنازے میں بڑے بڑے لوگ شامل نے. آندھا لوگوں میں 12 لاکھ روپیہ لینا ہے, میں دا جنازہ نہیں پڑھن دینا. یہ بیٹے بھی چپ نے, یہ برا بھی چپ نے. ہن دسو نا 12 لاکھ دا مسئلہ ہے, کون کھڑا ہوئے؟ پھر 12 لاکھ روپیہ بھی شے ہوندی ہے نا. یہ بیٹے بھی چپ نے, یہ اپنا دی بیٹے بھی چپ نے, یہ برا بھی چپ نے. یہ ایک بیٹی ہے, انہوں پتہ لگا نا, دوڑی دوڑی آئی, آندھی وے میرے بابل دے بیلیاں قرضہ میں اتار دانگی, میرے بابل دی میت نہ روک. آدھا نہیں مینوں ہونے چاہیے دائے, انہیں کنا دیاں ڈنڈیاں اتار دیتیاں, انہیں ہتھاں دیاں مدریاں اتار دیتیاں, ہتھاں دے کڑے اتار دیتے. آدھی لہوے میرے بابل دے ابھی تے میں اتنے چھوگیے قرضہ میں اتار دے مانگی. بابا اچھی اچھی رون لگ پیا, آدھا لوگوں میں 12 لاکھ لینا نہیں, میں 12 لاکھ دینا ہے, میں 12 لاکھ لینا نہیں, میں 12 لاکھ دینا ہے. آدھا لوگوں میں نو مر لگیا کہہ گیا سی میری مانت میرے وارثاں دیوی, جے میں کہندا میں 12 لاکھ دینا ہے, یہ دے پترا آکھنا سی میں وارث ہے, یہ دے بھراواں آکھنا سی اسی وارث ہے, پر میں ویکھنا سی مویاں دا کون وارث بندا ہے. آندا اج پتہ لگا ہے تیاں کر ماپیاں دے رحمتاں ہوندیاں, ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں. ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں, توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں. 9 انچ دی دیوار تے نال دے کمرے چ پتر نہیں پوچھ دے, تے تیاں ملتان ویاں تے فون کر دیئے, ابو مینوں راتی نیند نہیں آئی, میں پوچھا میرا بابل خیر نہ لیکن سورے بہ کے بھی دھیان پہ گیا تھا, وہ سورے بہ کے بھی دھیان پہ. مولا علی پاک دس دن شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کہندے میں 6 مہینے نبی پاک تو بعد سیدہ فاطمہ نو ویکھے ہیں, ایک دن بھی مسکرائی نہیں, ایک دن بھی مسکرائی نہیں. مصطفیٰ دے دنیا تے جان تو بعد ایک دن بھی نہیں مسکرائی. او میرے بچوں, میرے بزرگوں, تیرا منڈا تے قبر تے نہیں جاتا, تے تیاں ساری عمر آدھی ہیں جا پتر اپنے نانے دے نا دے وسیتے پہ دے, جا پتر اپنے نانے دے صوبے دار سانو پوچھ لیا جے کئی ورات بھیجیاں نہیں, اب میرے ابو دے نام دے پہ سورے جا کے بھی نہیں بھول دیا. انہاں نلائکاں نو حصے دے دے جے تیاں دے جڑے نلائک تیری بستر بھی گندا. آج میں نہ نلائکاں نو پوچھنا چاہنا ہے, بیگم دے کمرے سلا کرانا, بیگم دے کمرے ٹیکچر کرانا, بیگم دے کمرے چ ماسٹر مولٹی فارم, بیگم دے کمرے چ کول اینڈ ہیٹ اے سی, بیگم دے کمرے چ ویرا جی ٹیچ باتھ, بیگم دے کمرے چ اچھا جناب والا سپرے, بیگم دے کمرے چ جناب کنیاں سہولتاں, کوریا دا کمبل. جنہ ماپیاں دے قدم جنت انہاں دے کمرے بھی گندے, انہاں دے بستر بھی گندے, انہاں دے سرانے بھی گندے. تانوں جمعے چ میں قسم پاتی جے, تانوں اللہ دی قسم پا دیتی جے, سارے جمعے تو بعد جا کے ویکھنا ہے تیری بیگم دا بستر سونا ہے یا جمن والیاں دا سونا ہے. تینوں قسم پا دیتی ہوں جمعے دے وچ میں تو جا کے ویکھنا ہے. جے غیرت آ جاوے, غیرت والا بی پی ہیپر ہو جاوے, تے سنابی مارکیٹ قصور چ جاویں, وہ تو چنگی رضائی, چنگا کمبل, چنگی بیڈ شیٹ, چنگا تکیہ لے کے آویں. بیگم دی پیٹی چونا کڈی تاکہ اگلی سڑو مروی نہ کرے, کڈ کے لے آ کے وچھاویں. ماں پوچھے بیٹا ایک ہی گل ہے, ماں ہاضا ایک ہی ہے, واٹ از دس, یہ کیا ہے؟ آکھی اماں مدنی نے ستی غیر جگا دیتی ہے. اماں میں پھلا سا کیوں؟
بہت یاد آتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے، مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے۔ اے جے کہندے جے ماں پیو بخشیا جائے پوری مسجد جمعے چ اے لفظ کہہ دوے ایتھے ہی بخشیا جاؤ، مجھے پہلا کلمہ سکھایا۔ نبی تاڑے اینے لفظ نال اگر گواہی ہزاراں چ پہ جائے مسجد جامعہ بھری پئی ہے تے ماں پیو بخشیا جاؤ، اقرا گواہی پا دو، مجھے پہلا کلمہ سکھایا۔ یہ سبھی آواز گونجے، آج گواہی پڑھ جائے زندہ مردہ ماں پیو بخشیا جاؤ کہ کلمہ توحید سانو ماں نے سکھایا ہے، مجھے پہلا کلمہ۔ وہ چاہتے تھے میں کچھ نہ کچھ بن کے آؤں، رب سے ملاتے ہیں ماں، بہت یاد آتی ہے ماں۔ جس دن بیگم بوے ڈائننگ ٹیبل تے چینی تے میلا مائن دے سیٹ لے کے تے چمچے بھی بہترین تے ماں بیٹھی ہوئے بوئے تے منجی دے لاگے روٹی رکھی ہوئے فقیراں طرح، ادھر ماں دا بازو پکڑ کے ٹیبل تے بٹھا کے پتراں تے بیگم چے شعر پڑھنا ہی، وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو، کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو، تھپک کر سلاتے ہیں ماں، تھپک کر سلاتے ہیں ماں۔ جیڑی بازو دا تکیہ بنائے اج انہوں چنگا سرانا بھی نہیں دیتا، چلے انہیں تے بازو دا سرانا بنائے، وہ جنہ دودھ دے کے پت پالے اج پانی نو ترس دے، وہ تینوں دودھ دے کے پالے۔ قصوریا کدی آج دے جمعے نو تو یاد رکھیں تیری زندگی چ انقلاب آ جائے، تو آج دی گفتگو نو اگر دل دی دنیا چ لے جائے، میرے گھر چ انقلاب آ جائے، تیری اندر ستی غیرت چ انقلاب آ جائے، تیرے سوئے ایمان چ انقلاب آ جائے، تیری بستی چ انقلاب آ جائے، تیرے دل دی دنیا چ انقلاب آ جائے۔ یہ غازی تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، خدا کے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا، یہاں جینے پہ پابندی وہاں مرنے پہ پابندی۔ علامہ اقبال نے کیا لفظ کہا، خدا کے آزاد بندوں کو یہ دنیا سے کیا پیار ہوتا ہے، یہاں جی نہیں سکتے وہاں مر نہیں سکتے۔ اللہ کہتا ہے یہاں میرے لیے جینا سیکھ لے، قیامت کو مرنے نہیں دوں گا، ساری زندگی جنت کی زندگی عطا کر دوں گا، بس یہاں کا جینا میرے تابع کر دے، یہاں جینے پہ پابندی وہاں مرنے پہ پابندی۔ اگر وہاں کی زندگی خوشی لینا چاہتے لفظ سنیا جے دھیان نال، اے کھلیاں والے دے اندر حدیث قرآن میرے نبی نے فرمایا ہے، بیٹیاں جڑیاں نے ڈال ہوندیاں نے، بیٹیاں ڈال ہوندیاں نے، میں دنیا چ تانوں وکھا دینا ہے، او تے دوزخ دے دروازے دی گل ہے تے فیصلہ آباد دی گل ہے۔ ذرا سنیا جے دھیان نال، کبھی 5 منٹ کو اتے ہو جن کو ڈرتے نہیں لگتے، ذرا پس سنو کیونکہ میں تاڑے کول بڑا جناب جی ڈرنا ہے، کیونکہ ساری قوم کول دین واسطے ٹائم لینا بڑا مشکل ہے، اور دنیا واسطے جنہیں مرضی گھنٹے لے لو ٹائم، لفظ بڑا قیمتی، ذرا سنیا جے درد والا ہے۔ میں حدیث پاک تو بڑا متاثر، میرے نبی نے فرمایا بیٹیاں دوزخ دے دروازے اگے کھڑیاں ہو جان گیاں تے میں دنیا دا ایک دروازہ وکھاؤنا ہے۔ اس بندے نے ویکھیا نا کر دیاں لڑائیاں نہیں مکدیاں، انہیں اپنی بیوی نو کیا کرماں والیے، کہندی اے بول میرے سر دے سائیاں، کہندا تیری ماں آوے تے تو بوا نہیں کھولنا، میرا ماں پیو آوے تے میں بوا نہیں کھولنا، تے وکھرے رہنے ہاں۔ وہ چلے آج ماپیاں تو بنا تینوں کار سونے لگ دے نے۔ ایتھے صوفی ولی محمد گزرے نے فتوی آلے چ، تاڑا گنڈا سنگھ بارڈر دے نال فتوی آلے تے صوفی ولی محمد بڑے نے ایک بزرگ گزرے، وہ اپنے بیلی ولی محمد نو ملن گئے، آندے ولی مندہ پریشان بیٹھا ہے،
कहते ने जी घर च औलाद नहीं रौनक कोई नहीं। चलिया तेरे बिनों ते बाबे मकान रौनक नहीं लगती ते तू बुढ़िया कढ़ के आना मेरा घर सोना लगता। बुढ़िया भैन तेन घर सोना लगता। मैं 8-8 दिन घर ना लावा तो मेरी फिक्र नहीं होता मेरी माँ बैठी का। मेरी तबलीग च हिस्सा मेरी माँ का है। 8 दिन भी घर न जाओ मैनू खबर ही नहीं होती। कोई आए जाए माँ मेरी नहीं सामने। तो मैं एक ही गल ज़हन च रखता है जब तक ये बादशाह रानी जिंदा है ना ये साड़ी बादशाह है। पर रब का रूप अल्लाह ने जमीन ते माँ प्यो नू किया जी रब भी पालने वाला ते माँ बाप भी पालने अल्लाह। मैं सदके जावा गल बड़ी वड्डी है। कहता ठीक है तेरा माँ प्या वे तू नहीं खोलना मेरा वे मैं नहीं खोलना। उन्हें कहा ठीक सुख चाहिए। उन्हें कहा ठीक। एक दिन आया कि लड़के दे माँ बाप आए मिलने वास्ते। दूल्हे ने इनकार कर दिता बुआ नहीं खोलिया दिल ते पत्थर रख लिया। इन्हें माँ बाप नू रोंदियां वापस कर दिता। आओ सातु अबवाबुल जन्ना आप जन्नत दा दरमियाना दरवाजा है। ओए गड्डी ते लिखिया कर मेरे माँ बाप दी दुआ है कला माँ दा ना लिखिया कर क्योंकि माँ घर च बादशाह है ते बाप बाहर ते घर च बादशाह है। क्यों अल्लाह ने हाकम बाप नू बनाया है। कोई बाप दादा खंबा वेख्या ही ना तारा लाउन वास्ते उत्ते बाप ही चढ़ता है। अरे गड्डी झूठता है ना तेरे अब्बे ने कमाई। माँ ते घर तेन सिर्फ पका के खवांदी आटा तेरे अब्बे ही आता है। ओए बाप नू लग ना करो। कई मेरिया भैनां कमलियां आदियां ने प्यो रखना जे कि मां रखनी तो कमली लाद आती असा मां रखनी। चले होए क्या करो असा मां भी रखनी ते बाप भी रखना है क्योंकि तेरे कदमां च जन्नत है। वो जन्नत दा दरवाजा है ओदे बिनों भी जन्नत नहीं जा सकते तेरे बिनों भी जन्नत नहीं जा सकते। कई मेरिया कमलियां भैनां कहंदियां ने कि मैं तेरे बिनों मेरी लाज जवान हो गई है रह लांगी। नहीं भैने खामद हड्डियां दी मुठ बन जे ना सुक सुक के तीला हो जाए मंजी ते बीमार पिया वे तू सुर्खी पाउडर ला के लहंगा पा के बाजार जाए कोई तेरे वाल उंगल नहीं चुको। उन्होंने पता है चौधरी होना दी बीवी है फलाने दी बीवी। ते जिदन चौधरी अखा मीट गया ते तू तज्जत बाजार भी होए ते सोहने कपड़े पा के बाजार गई तो लोग आखना इहदा कम की है ते बेवा है। लोग उंगल चुकनी है। खामद हड्डियां दी मुठ भी होवे ते भैने तेनू इन्ना सहारा ही कोई तेरे वाल उंगल नहीं चुकता। कई बीबियां खामद कम कुम छड़ जे ना तो निकम्मा समझदी कलमा पढ़ के दसो। कई विच दुखी बैठे हैं सच्ची गल कर रहे हैं। मेरिया सीधियां गल्लां हुंदियां खरियां नहीं भैने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया औरत नफली रोजा भी रखे ते अपने खामद नू पुछ के रखे। इतनी शान है खामद दी। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यह भी फरमाया सरकार ने मेरे मुस्तफा फरमांदे ने जड़ी बीवी खामद नू आउंदियां ही बिस्मिल्लाह कह के दरवाजा खोले वो एक दरवाजा साईं दा खोले अल्लाह 8 दरवाजे जन्नत दे ओदे लिए खोल देंदा है। ओए मरने हो अपने लिए तो सुभान अल्लाह कह लो ना। तुसी किड्डे किस्मत वाले हो ताड़ी बीवी तानू एक बार बिस्मिल्लाह कवे ते मुस्कुरा के बूआ खोले तो अल्लाह जन्नत ली ओदे 8 मौलवी लिए एक दरवाजा है रोजेदार लिए एक हाजी लिए एक नमाजी लिए एक ते जेड़ी मेरी भैन खामद नू मुस्कुरा के वेंदी है ना अल्लाह की कसम उठाता हूँ अगर ये मेरिया भैन रोज़ खामद नू आउंदियां मुस्कुरा के वेखन कसमें मोबाइल च पासवर्ड भी नहीं लाएगा जिथे मर्जी पिया होवे वेखेगा भी नहीं क्योंकि उन्होंने कर्मा वाली ने वो सुकून दिता है जेड़ा उन्होंने बाहरों लभना। जो घरों सुकून लभ जे तो चुल्हे पाउणा उन्हें लोगों के नंबरां नहीं भैने अपने च भी गलतियां ने। साढ़े घर च भी जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे केड़ा। इत्थे मां भी अन्नी धी भी अन्नी पुत भी अन्ना अन्ना जवाई रब ने सानू भाग लाया अगो नौ भी अन्नी आई ते टब्बर अन्नियां दा हो जावे ते करे की बंदा। मेरिया गल्लां हुंदियां सीधियां खरियां गल्लां ने जुमे च नोट करके ले जाओ।
ماں تے باپ تے بیوی تے بیٹی میں کنے رشتیاں دے تقدس بیان کر رہے ہیں تاکہ تاڑے دلان چک دوسرے دی محبت. حضور نے فرمایا حضرت حذیفہ بن یمان حدیث دے راوی نے بخاری مسلم دی روایت ہے متفقن علیہ حدیث ہے لا يدخل الجنت قاطعون قطع تعلق کرنے والا جنت سے داخل نہیں ہوئے گا. یہ تے تیاں نہ رشتے توڑی پھر دینے بھی حصہ ہی نہیں دینا تے جے لے لیا تے تیرا سڑا مرجی ان مکہ چلیا جدن تو تینا رشتہ مکانا ہے ادھر عرش والا تیرنا جنت دا رشتہ کٹ دیتا ہے. کتنی وڈی گل ہے. ذرا لفظ سنیا جے دھیان نال او میرے امیراؤ بڑی وڈی گل ہے. جمعے دا ٹائم ہے ذرا دل بڑی وڈی سنن والی انہیں دروازہ نہیں کھولیا اگلا دن جی چند دینا ہے تیری بیوی دا ماں باپ آ گیا ہن شام تک تے بیٹی بھی دروازہ نہیں کھولیا. شام نو ماں دے منہ چ ایک لفظ نکلیا جنے بیٹی دے کلیجے نو نرم کر دیتا آندی اچھا تیے اج رون دی آواز تینو میری نہیں سنی دی میں تے 7 کمریاں چ تیرا رونا سن لینی سا تے کام چھڈ کے تینو پھڑ کے دودھ پیانی سا اج دروازے تے تینو میں نظر نہیں آندی. اللہ عمر چ برکت فرمائے. یہ تہاڈی امانت ہے یتیم خانے تے لا داں گا. کوئی بندہ بھی مینوں اے جمعے چ پیسے دیندا تقریر چ اودی امانت ہوندی ہے یتیم خانہ جڑا بنایا اودے تے لا دینا ہے. لفظ سنیا جے دھیان نال او میرے ویرا بڑی وڈی گل ہے ذرا پلے بن لاؤ ایمان تازہ ہوے اللہ راضی ہوے. انہیں بھج کے جا کے خامد کو باں چھڑائی تے دروازہ کھول دیتا ہے. خامد بڑا سیانا ہے لڑیا نہیں بولیا نہیں کل ویلے دی ہوندی پھل موسم دا ہوندا ہے نصیب تو زیادہ نہیں ملدا وقت تو پہلو نہیں ملدا. سن لا بڑی وڈی گل ہے کہندا دروازہ نہیں کھولیا کوئی گل نہیں لڑائی نہیں کیتی تیرے میرے ورگا ہوندا تے آندا اپنے رکھ لئی میرے چڑھا دتے منہ پھٹ بندے جی بول دے نے. قرآن کہندا وَيْلٌ لِكُلِّ ہُمَزَةٍ لُمَزَةٍ لِلَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ. ہلاکت ان لوگاں واسطے جڑے تانے مینے دیندے نے. کلمہ پڑھ کے دسو اج دنیا کنے تانے مینے دیندی تے قرآن کہندا ہے تعاونوا علی البر والتقوی. سورۃ مائدہ اللہ نے قرآن چ کہا تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان. نیکی دے کماں چ تعاون کرنا ہے برے کماں چ کہدا ساتھ نہیں دینا. لفظ ہی بڑا وڈا جے سمجھ آ جاوے پلے بن لاؤ. میرے ویرا بڑی وڈی گل سمجھاون لگائی اینو پلے بن لویں تے بیڑا پار ہو جائے گا. لفظ سنیا جے دھیان دے نال میں بڑی وڈی گل جاؤں لگا جے پلے بن لے. انہیں جناب اعلیٰ بیٹا پیدا آیا خوشی نہیں کیتی پھر پیدا آیا خوشی نہیں کیتی پھر بیٹا پیدا آیا خوشی نہیں کیتی. چوتھے سال اللہ پاک نے بیٹی عطا کر دیتی. انہیں مٹھیائیاں منڈیاں خوشیاں کیتیاں. برادری والے کہندے نے یار بیٹے جمعی تے خوشی نہیں کیتی اج تھی جمعی تے خوشیاں کر رہے ہیں. آدھا کیکے تے آیا جے دساں گا کیکے تے برادری جمع کر لی سجے پاسے سورے بٹھا لے کھبے پاسے پیکے بٹھا لے تے آن کے اپنی بیٹی نو گوچ لے کے کھلو گیا. کھاندا برادری والے ہو اج تو اننے سال پہلے میں تے اپنی بیوی نے قسم کھادی سی آج تو بعد تیرا ماں پیو ہوے تے تو بوا نہیں کھولنا میرا ماں باپ ہوے تے میں بوا نہیں کھولنا. تے جدوں اسا دیکھیا نا میرا ماں باپ آیا میں دروازہ نہیں کھولیا ا میری جنت بھی رس گئی ا میرا جنت دا دروازہ بھی رس گیا. کہتا میں بد نصیب ہو گیا. میرے گھر جناب اعلیٰ پھر میرے سونے آئے میری بیگم نے شام تک تے نہ کھولیا. پھر ماں باپ جان لگے تے انہیں میرا جی دروازہ کھول دیتا. میں طلاق بھی نہ دیتی تے غصہ بھی نہ کیتا. مینوں ڈر لگن لگ پیا جیسا کرنا ویسا ہی بھرنا ہے. میرے گھر پتر پیدا آیا مینوں خوشی نہ ہوئی کہ میرا بھی بوا بند کرنے والا جم پہ آئے. کہتے دوسری دفعہ پیدا آیا پھر میں ویکھ لویا. تیسرا پیدا آیا مینوں ہور ڈر لگن لا پیا جیسا کرو گے ویسا بھرو گے. یہ اللہ دا قانون ہے نا جڑا کس تے ظلم کردا میں دنیا چ اونوں دس دینا میں نا. جڑے والے کہندے نے میرے گھر بیٹی پیدا ہوئی تے نالے چومی جا رہے ہیں نالے روئی جا رہے ہیں نالے چومی جا رہے ہیں نالے روئی جا رہے ہیں گلے لایا. آدھا لوگو اج کیوں خوشی کیتی ہے اج میرا بھی بوا کھولن والی جم پئی. اج روندیاں تیریاں جائیاں
گھر آجا اما رانیے۔ میرے بچوں، میرے دوستوں، میرے بزرگوں، یہ قصور کی زینب قتل کیس آج کتنے بھیڑیے، درندے، بگیار، خنزیر، سور لوگوں کی بیٹیوں کو نوچتے ہیں۔ ان بھیڑیوں کو پتہ نہیں ماں باپ کیسی زندگی ہے۔ بھائی مین انصاری یہ قصور کا ہے۔ جب اس روڑی کے قریب سے گزرتا ہوگا، کیا گزرتی ہوگی اس کے دل میں؟ اج روندیاں تیریاں پینا آوے کے زینب رانیے، تیرا بابر مکیوں آیا، تیریاں بازیاں لے کے آیا، فیکنی تیریاں بازیاں آ کھیڑے زینب رانیے۔ او کھلونے ویکھ کے ماں روئے گی، کھیلن والی نہیں آئے گی۔ آج کتنے بد نصیب لوگ ہیں جو بیٹیوں سے ظلم کرتے ہیں۔ ان بیٹیوں سے ظلم کا تمہیں کیا فائدہ ہے؟ ذرا جملہ بڑا قیمتی ہے، ذرا پلے بن لو۔ دل خون کے آنسو روتا ہے۔ وہ 4 سال کی بیٹی سندھ میں جب پولیس افسر کو کہا ہوگا انکل یہ میں نے کپڑا اتارا، یہ دیکھیں اس درندے نے میرے ساتھ کیا کیا ہے، بتاؤ اس ٹائم کیا بنا ہوگا؟ عرش نہیں ہلا ہوگا، عرش ہل گیا ہوگا، زمین پھٹ کانپ گئی ہوگی۔ اس درندے نے 4 سال کی بیٹی کے ساتھ جو کھلواڑ کیا ہے۔ پھر اس پولیس افسر کو بھی آئی سلوٹ یوں کہتا ہوں، میرے پاس ہو تو میں اس کے پاؤں کی مٹی کو چوموں، جس نے اپنی بیٹی اور اپنی بیگم کو تیار کیا کہ فون پہ بات کرو اس لٹیرے سے۔ وہ کہتا ہے کہ اور اپنی بہن کو لے کر آؤ، پھر اس سے ساتھ بات کرائی، اپنی بیٹی کی عزت، اپنی بیوی کی عزت داں پہ لگا کر اس بیٹی کے ظالم کو پکڑا، مجرم کو۔ آج میں اپنے بچوں کو سمجھاتا ہوں، یہ مگرمچھ کے آنسو مت رویا کرو۔ جو اپنی بیٹی کا حق نہیں دے سکتا وہ زینب کے لیے کیا روتا ہے؟ کیا رونے کا حق ہے تمہیں؟ مت رویا کرو یہ مگرمچھ کے آنسو۔ یہ دنیا میں تم کھلواڑ کرتے ہو، یہ دنیا کا بیس ڈالتے، ہم بڑے جناب درد مند ہیں، تم جھوٹے ہو، مکار ہو، فریبی ہو۔ کیوں؟ تم نے اپنی بیٹیوں کا حق نہ تعلیم میں برابر دیا، نہ لباس میں برابر دیا، نہ کمرے میں برابر دیا، نہ کوٹھی میں برابر دیا۔ تم نے کیا دیا اپنی بیٹیوں کو؟ کہتے ہو بیٹی کو اتنا پڑھا کر کیا کرنا، ہم نے اس کی کمائی کھانی۔ شرم، شیم فار یو۔ میں افسوس کرتا ہوں تمہارے لفظوں پہ۔ تمہیں پتہ نہیں ہے اس بیٹی کو تو حضور دل کا ٹکڑا کہتے تھے، اور تم نے یہ پنجاب میں گندے لفظ چوز کر لیے کہ ہم نے کون سی بیٹی کی کمائی کھانی ہے، کون سی نوکری پہ لگانا ہے۔ تو بھائی وہ نوکری پہ لگے گی، کسی کا بھلا کرے گی نا۔ پڑھ کے کسی کو پڑھانا کوئی جرم تو نہیں ہے نا۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، حضور نے کہا تم میں سے بہترین وہ ہے جو خود قرآن سیکھے اور دوسرے کو سکھائے۔ فرشتوں سے بہتر ہے انسان ہونا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ یہاں بھی کتنے فریبی بیٹھے ہیں، جمعے میں جھوٹ نہیں میں بولوں گا، اور میں ڈرتا بھی نہیں کسی سے۔ اس جمعے میں بھی کتنے فقیر نبی فریبی اور مکار بیٹھے ہیں جو اپنی بیٹیوں کا حق مار کے بیٹھے ہیں، اور پھر بھی کہتے ہیں ہم سے زیادہ نیک پارسا دنیا میں کوئی نہیں۔ محمد عربی کے غلام ہو کر کسی کا حق نہیں مار سکتا تو اپنی بیٹیوں کے حق مار رہا ہے۔ کلمہ پڑھ کے بولیں یہ میں نے لفظ کوئی غلط تو نہیں نہ بولا، ہم نے اپنی بیٹیوں کے حق خود بیٹوں کو دیے۔ اور بلکہ کہتے ہیں مولوی صاحب وہ تو ویسے خود ہی کہتی ہیں کہ ہم نے لینا نہیں، وہ تمہاری مکاری کی وجہ سے نہیں لیتی کہ اگر ہم نے لے لیا انہوں نے ملنا چھوڑ دینا۔ یہ آپ کی مکاری کی وجہ سے بیٹیاں حصہ نہیں لیتی، کیونکہ آپ مکار ہو، آپ کے دل میں یہ پیسے کا لالچ ہے۔ کتنی مائیں اس جمعے میں آئی بیٹھی ہیں، کتنے باپ۔ میں ابھی آپ کا علاج کرتا ہوں، میں آپ کو سوچنے پہ مجبور کر دیتا ہوں۔ یہ آخری میری باتیں ہیں، نوٹ کر لو۔ میں نے 5-10 منٹ مانگ کے لیے ہیں، اس میں کچھ کہنا چاہتا تھا، آپ کی غیرت کا ذرا معیار اوپر لانا چاہتا تھا۔ سوئی ہوئی غیرت کو یہ لفظ کہہ کے اجازت چاہتا ہوں، سن لیں۔ ہم کتنے اپنی بیٹیوں سے مخلص ہیں؟ تگڑی تینوں گھر جا کے پوچھ دیا تیے تیرے بندے نو کدن چھٹی، تیرے بچیاں نو کدن چھٹی؟ ماما کیوں؟ وہ میں نے آپ کی بہن کا رشتہ دیکھنے جانا۔
मामा मुझे फलां दिन छुट्टी, फलां दिन में आ जाऊंगी, चलो हम आपका इंतज़ार करेंगी। ते माड़ी धी नूं फोन कर दिया ने मामा बाप फलाने दिन आ जाए। तगड़ी नूं घर जाके पूछया तेरे खामद नूं किदन छुट्टी है, तेरे बच्चियां नूं किदन छुट्टी। इस माया के तीन नाम परसों परसा परसराम, जिवें जिवें दौलत आए लोग की अदब कर दे। ये माँ बाप से तो उम्मीद नहीं थी, मावां नी ते आंदरां इक्को जियां सपारा भी 12वां रखो भी 12 जिक्र भी 12 दा। जनाबे यूसुफ नबी दे बाप ने 12 पुत्र ने, 10 ने सताया, एक बिन्यामीन कोल है। यूसुफ चले गया परदेस विच, खूह च सुटिया गया। जनाबे यकूब ने एक दिन भी दूजियां पुत्रां नूं घरों नहीं कढिया, बल्कि एक दिन मिस्र जान लगे ते आंदे ने पुत्रो कट्ठे एक दरवाजे चों ना लंघिया जे किते नजर ना लग जावे। दो दो करके दरवाजे च लंघिया जे ताकि किसी दी नजर बंदे नूं कबर तक लै जांदी है, ऊंट नूं हांडी तक लै जांदी है। बोलो नजर लग जांदी। जदों भी किसी नूं वेखो तो क्या करो माशा अल्लाह ला हौला वला कुव्वत इल्ला बिल्लाह पढ़िया कर। जदों कि कोठी वेखे ना क्या करने ठगी मार के बनाई, हो सकता उन्हें अंदर वाड़ के अल्लाह ने सुलह कर ली होवे, हांडी उंगली कंडे अपने सड़े जलील तू हुंदा रहे ना। किसी दी गड्डी वेख के क्या कर बिने ठगी मार के बनाई। ये भी नहीं लिखना चाहिए जलने वाले का मुंह काला अपना ही हो जाता है। हाँ जी वेख लेते ने कोई अपना हो जाता। कुछ नहीं लिखना, सिर्फ यही लिखना है देखन वाले अल्लाह तेनू भी देवे, ते वेखन वाला आखे अल्लाह तेनू हंडाउणी नसीब करे। अल्लाह तेनू हंडाणी नसीब। यह गल्लां सीख लो, कदे इंज दी गल्लां सीख लो तो तुहानू काम ना सीधे हो। अल्लाह सानू इंज दी गल्लां याद ही नहीं रहती। क्यों जी जो बेटी आ जाती है माड़ियां तियां नूं सारा दिन किचन च वाड़ छड्डदे ने ते तगड़ी नूं बैठ ते बहाउंदे ने, कोल बैठ के पुछदे ने आपका क्या हाल है। माड़ी लेट होवे को फोन भी नहीं करदा कित्थे पहुंची, ते तगड़ी लेट होवे कहाँ पहुंची है भाई, बाजी हम लेने आ जाए। पता हो तो सूर लभना खंजीरा नूं, वो तो सूर लभना है ना। हाँ जी तो खंजीर लभना है, मैं सूर ही कहना हूं। जिहड़ा किसी दा हक मार के इज्जत लवे वो सूर ही है ना। बोलो कलमा पढ़ के दसो जड़ी मैं नक्शा खिंचिया साढ़े घर चेंज है कि नहीं है। माड़ी धी नूं कोई प्रोटोकॉल नहीं, माड़े जवाई नूं कोई प्रोटोकॉल नहीं। तगड़े जवाई ली तिक्का बोटी मलाई बोटी शवारमा बर्गर बारबीक्यू रेड बुल स्टिंग, ते माड़े जवाई ली गोभी। 1 लाख रुपया नाम देना तू गलत साबित कर दे जी साडा जवाई तो बड़ा चंगा है, गोभी भी पक्की खा लेंदा, तो मैं और तुहाडे नसीबां नूं रोवे, तुहाडे जमना नूं रोवे, उन्हें जो लगना उन्हें खाना ही। तगड़े नूं दवा गोभी पता लगे अगले तुहाडे घर आउणा ही छड्ड देगा। ये सब डोंग रचाए हैं तुमने अपने रिश्तों के साथ। मुझे कसूर में आज पूछना चाहिए, बताओ जो अपने रिश्तों से मुखलस नहीं वो किसी से मुखलस हो सकता है? जो अपने करीबियों से, हजूर ने फरमाया खैरुकुम ले अहली, तुम में से बेहतरीन इंसान वो है जो अपने अहलो अयाल से अच्छा सलूक करता है। ये सूबेदार साहब रिटायर है, इनके सामने को आर्मी के खिलाफ भौंक के देखे उसकी जबान काट देगा। क्यों? अपने इदारे से वफादार है, अपने इदारे से मुखलस है। जो कौम में अपने इदारों से मुखलस हो जाए वो इदारे कभी ज़ेर नहीं होते, तो जो अपने ख़ानदान से मुखलस हो जाए वो ख़ानदान कभी ज़ेर होता है। तो हम तो अपनी बेटियों से मुखलस नहीं, बेटों से मुखलस नहीं। एक नाल प्यार बहुता करने दूजे नाल नहीं करते, एक नूं पैसे देने दूजे नहीं देंगे, एक दा हिस्सा दूजे नूं दे देने दूजे दा। एक सियापी आन कहंदा सोनिया मैं अपने बच्चे दे नाल ज़मीन लाउणी, मेरे नबी ने फरमाया किन्नी लाउणी, कहंदा सोनिया सारी लाउणी। आप फरमांदे ने तेरी होर भी लात, कहंदा सोनिया हाँ या सैयदी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोनिया है, फरमाया फिर उन्हां दे नां नहीं लाउणी, कहंदा सोनिया नहीं, फरमाया क्यों? मेरी बीवी आंदी इक्को दे नां लाउणी। आप फरमांदे फिर मेरे को क्यों आया? कहना सोने मेरी बीवी आंदी नबी पान गवाह बना ला। आप फरमांदे मैं किसी डाकू ते जालम दा गवाह नहीं बन सकता।
جنوں سب انسپیکٹر گناہگار لکھے انہوں انسپیکٹر بے گناہ کرتا ہے، جنہوں انسپیکٹر گناہگار لکھے انہوں ڈی ایس پی گسٹڈ افیسر بے گناہ کرتا ہے، جنہوں ڈی ایس پی گناہگار لکھے انہوں ایس پی بے گناہ کرتا ہے، جنہوں ایس پی گناہگار لکھے انہوں ایس پی دی انکوائری جناب جی بے گناہ کر دی، جنہوں ایس پی گناہگار لکھے انہوں ڈی آئی جی بے گناہ کرتا ہے، جنہوں ڈی آئی جی دی انویسٹیگیشن ٹیم بے گناہگار لکھے انہوں آئی جی دی انکوائری بے گناہ کر دی، جنہوں آئی جی گناہگار لکھے انہوں ہائی کورٹ دا جج بے گناہ کرتا ہے، جنہوں ہائی کورٹ دا جج بے گناہگار کرے انہوں فل بینچ بے گناہ کرتا ہے، جنہوں فل بینچ گناہگار لکھے انہوں سپریم کورٹ دا جج لارجر بینچ جناب جی بے گناہ کرتا ہے، جنہوں لارجر بینچ بے گناہگار لکھے انہوں سپریم کورٹ دا فل بینچ بے گناہ کرتا ہے، جنہوں سپریم کورٹ گناہگار لکھے انہوں صدر مملکت رحم دی پیل چ معاف کر دیندا ہے، پر جنہوں نبی کریم ڈاکو ڈکلیئر کر دن انہوں دنیا دی کوئی عدالت بھی بے گناہ نہیں کر سکتی، انہوں مصطفیٰ نے کون بائی پاس کر سکتا ہے؟ اللہ کہتا میرے نبی نے مور جدے لا دیتی میں انہوں بائی پاس نہیں کرتے۔ ہن نبی پاک نے کہہ دیتا جڑا بیٹی دا حق ماردا ظالم، جڑا بھرا دا حق ماردا ظالم ڈاکو۔ اچھا کلمہ پڑھ کے دسو تھوک دے سامنے تانوں مل گئی نہیں، چھوٹے دا حق وڈے نوں دتی ہوندے، وڈے دا چھوٹے نوں دتی ہوندے۔ کئی غصے نال ایک دن ایتھے مولویاں دا بڑا برا حال ہے، کئی بندے آندے نے میری لاد نہیں ہے تے مولوی جی مسجد دے نام مکان لا دا لا دے چپ کر اے مولویوں نے بڑی پینٹی پینی ہے۔ ہاں جی نبی پاک کو ایک بندہ آیا آندا سونے میں ساری جائیداد اسلام دے نال آنا چاہنا ہے، پر میں تیرے وارث نہیں ہے کہنا سونے ہے، پر میں پھر میرے نبی نے کہا نہیں صرف تو اپنا حصہ لا سکتا ہے تیرے وارثاں دا نہیں، کیونکہ وہ بھی تیرے وارث نے، تیری لاد نہیں تے کی ہویا ہے، پر تو اپنا ہی صرف حصہ لا سکتا ہے باقی تیرے وارثاں دا۔ تے جے اج کے مولوی دے کان چ کیا ہوئے میری لاد نہیں ہے تے مکان مسجد دے نال لا دا انہیں کہنا لا دے لا دے بھی وہ بھن بھرا نہیں ہے جنہوں نے سامنا ہے، جنہوں جنازہ پڑھاؤنا، جنہوں نے نپنا ہے، بولو تے اج کلمہ پڑھ کے دسو بے اولاد دی جائیداد تے نظر ہوندی لوکاں دی کہ نہیں ہوندی؟ ہر ایک دی ہوندی جائیداد۔ جتنے بندے بیٹھے ہیں آج وعدہ کر لو ان اللہ لا یحب المعتدین، قرآن کہتا ہے جو اللہ کی حدیں حدود پھلانگتا ہے اللہ کہتا ہے میں اس سے محبت نہیں کرتا، تو کیوں بھی اللہ دیاں حداں توڑن دے نہیں کہ نہیں بندے؟ اللہ نہیں کہا نا بیٹی نو بھی حق دینا، بیٹے نو بھی دینا، ماں نو 6واں حصہ دینا پتر دے جائیداد کنواں حصہ ہے تے بیوی دا 8واں، بیوی دا 8واں، جب تک اولاد نہ ہوئے میاں بیوی برابر دے حصے دار۔ جدو اولاد پیدا ہو جائے اللہ نے پھر دونوں جناب جی کہتا چلو ہن اولاد نو دے دو۔ پہلے لوکاں کو ہوندے سی کلے، پھر ہو گئے جناب جی پہلے لوکاں کو مربے سن، پھر ہو گئے کلے، پھر ہو گئے مرلے، ہون ہو گئے نے ترلے۔ ہن 2.5 مرلے نے نا تے ترلے ہی نے نا، 2.5 مرلے قصور چ لے کے وہاؤ، ایس کلونی چ لے کے وہاؤ، بڑے مہنگے۔ کی وجہ ہے کہ اساں رشتیاں دا احساس نہیں کیتا، اللہ نے برکت ہی ختم کر دیتی۔ اللہ کو دعا ہے اللہ مجھے توفیق عطا فرمائے۔